کی تقدیر بن گئی یہ داد یوں قرآن کی تقدیر بن گئی لفظوں میں ڈھل کے آیا ہے تطہیر بن گئی جو گل حیا ہے جو خیر النساء كل جهان
بادشاہ است حسین سوال ہے کہ اے غریب نواز جناب سیدا دے دو لال جناب سیدا دے دو لال جنوں کائنات حسنین شریف دے نام تو پکار دی تے تسی اک دا ذکر کیتا ہے تے دوسرے دا دسیا نہیں تے پالیے ہند کہندے نے میں دسنا شاہد زہرا لالا اپنی ماں دی وجہ تو اپنی ماں دی وجہ
مصطفى جو جائے مصطفى